کہ ساڈے معاشرے دے اندر جڑیاں غلط حرکتاں، بریاں محفلاں، بریاں سنگتاں اور بریاں رسماں سر اٹھاندیاں نے، جنہیں ساڈے معاشرے دے اندر لڑائیاں، جھگڑے، تعلق ختم کرنے والا سلسلہ، ناراضگیاں، گھراں دے اندر بے سکونی، دن بدن ان دے اندر اضافہ ہوتا جاتا ہے۔ دن بدن یہ کام عروج پکڑتا جا رہا ہے، دن بدن لڑائیاں زیادہ ہو رہی نے، جھگڑے زیادہ شروع نے، تعلقات دن بدن ختم ہو رہے ہیں، لوگ ایک دوجے نال بولنا چالنا ختم کیتی جا رہے ہیں، دلاں وچوں محبتاں ختم ہو رہی نے، نفرتاں بڑھ رہی نے، سکون ختم ہو گیا ہے، دن رات بے سکونی لوگاں دے دلاں دے اندر راج کر رہی ہے۔ تو میری کوشش یہ ہوندی ہے کہ یہ جڑے ساڈے معاشرے دے اندر غلط رسماں چل پئیاں نے، اس دے بارے کچھ نہ کچھ آپ احباب نو اور جو میری آواز سن رہے ہیں انہاں تک آواز پہنچائی جاوے، اللہ اور اللہ دے رسول دا پیغام پہنچایا جائے کہ بھائی اگر چاہتے ہو کامیابی اپنے گھراں دے اندر، کاروبار دے اندر، معاشرے دے اندر، دنیا دے اندر، تے اللہ دے حکم دی طرف آ جاؤ، اللہ کامیابی عطا فرمائے گا۔ انہاں وچوں ایک چیز ہے کہ بڑی مشکل دے نال ماں باپ اپنی اولاد دی تربیت کر کے انہوں جوان کر کے پال پوس کے انہوں دی شادی کر دیں، بڑے قرضے اٹھا کے، بڑیاں محنتاں کر کے، لوگوں کو ادھار لے کے، بڑی مشکل دے نال بیٹیاں دا جہیز بنایا جاندہ ہے، بڑی مشکل دے نال بیٹیاں نو دین واسطے، جہیز واسطے گھر والے پیسے اکٹھے کر دینے، لیکن مہینہ، 2 مہینے، 6 مہینے، سال گزرتا ہے تے اس رشتہ آپس دے اندر جڑی شادی کیتی ہوندی وہ ٹوٹ جاندہ ہے اور تعلق ختم ہو جاندہ ہے، طلاق تک نوبت پہنچ جاندی ہے، گھراں دے اندر لڑائیاں شروع ہو جاندی ہیں۔ بعض لوگ طلاق نہیں دیندے لیکن انہاں دا یہ نظریہ ہوتا ہے کہ اساں طلاق دے کے اس اپنی بیوی نو آزاد بھی نہیں کرنا تے اینوں بندے دے پتراں اکن گھر بھی نہیں سکون لین دینا، کول رکھ کے اذیت دینی تاکہ نہ یہ دوسری جگہ فیصلہ کر سکے تے نہ اینوں اس گھر دے اندر سکون ملے، اپنے کول رکھ کے انہوں اذیت پہنچانی ہے تاکہ اے سکون دی زندگی نہ گزار سکے۔ انج دی ایک معاملہ حضور علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر ایک بندے نے اپنی عورت دے نال کیتا، البحر المحیط دے اندر یہ بات موجود ہے، اس اپنی بیوی نو آکھیا میں تینوں طلاق 3 مرتبہ دے کے آزاد نہیں کرنا، ایک طلاق دیواں گا، عدت ختم ہونے تو پہلے دوبارہ رجوع کر لواں گا، پھر طلاق دیاں گا، پھر عدت ختم ہونے تو پہلے رجوع کر لاں گا، پھر طلاق دیاں گا تے پھر راضی نامہ کر لاں گا، میں تینوں چھوڑنا نہیں تے رکھنا بھی نہیں۔ جنہیں پنجابی جسے آنے نا بندے نو بن کے مارنا ہے، نہ ان دی جان چھڑنی ہے تے نہ انہوں سکون نال جین دینا ہے، نہ ان سکون نال زندگی گزارنے دینی۔ او عورت بارگاہ رسالت حاضر ہو کہ اس اپنی ساری سٹوری حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر پیش کی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا خامد میرے نال اس طرح دا برتاؤ کر رہے
تو جدوں اس نے آ کے حضور دی بارگاہ یہ عرض کی نا تو میرے اللہ نے اس گل دا فیصلہ کرن واسطے قرآن نازل فرمایا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا بھائی ان دا فیصلہ کی کرنا ہے۔ دوسرے سپارے دے اندر اللہ تعالیٰ نے فرمایا الطلاق مرتان فامساکم بمعروف او تسریح بإحسان۔ رب تعالیٰ نے فرمایا پیارے محبوب پوری دنیا نو اور قیامت تک آنے والے لوگوں نو دس دیو کہ بار بار تسی طلاق دین دا حق نہیں رکھ دے۔ الطلاق مرتان، دو مرتبہ طلاق کے رجی دے سکتے ہو۔ کتنی باری؟ دو مرتبہ طلاق دے سکتے ہو، یعنی دو طلاقاں دے سکتے ہو تے انہاں تو بعد ایک طلاق دین تو بعد بھی بندہ راضی نامہ کر سکتا ہے شریعت کے مطابق۔ دوسری طلاق رجی دے تے پھر بھی آپس دے اندر دوبارہ انہاں دا صلح ہو سکتی، دوبارہ راضی نامہ ہو سکتا ہے۔ دو طلاقاں جلے دے لیا نے اس تو بعد اللہ تعالیٰ فرماتا ہے فَإِمْسَاكُمْ بِمَعْرُوفٍ أَوْ تَسْرِيحٌ بِإِحْسَانٍ۔ ہون تیسری واری فیصلہ کرنا پونا ہے تو یا تے بھلائی دے نال اچھے احسن انداز دے نال ہون بیوی نو روک لو، او تسریحٌ بإحسان، یا پھر بھلائی دے نال اینو چھوڑ دیو۔ سمجھ آ رہی؟ دو طلاق رجی دے سکتے ہو۔ فرمایا اس تو بعد عورت نال مذاق نہیں کر سکتے یا ان دے نال ان دی عزت نفس نو مجروح نہیں کر سکتے۔ ہون فیصلہ کرنا جے یا تے اچھے احسن طریقے دے نال انہوں اپنے کول رکھ لو تے زندگی نبھاؤ، یا پھر احسن طریقے دے نال انہوں چھوڑ دیو تاکہ وہ دوسری جگہ تے اپنا فیصلہ کر کے زندگی گزار سکے، بن کے نہیں مار سکتے۔ تیسری واری طلاق دیو گے تو ہون صلح یا راضی نامہ نہیں ہو سکتا۔ اچھے طریقے نہ روکن دا یہ مطلب ہے جدو دو طلاقاں دیتیاں نے نا عدت ختم ہون تو پہلے رجوع کر لو، راضی نامہ کر کے بیوی گھر لے آؤ۔ اور اچھے طریقے نال چھوڑن دا یہ مطلب ہے جی تسی سمجھ دیو ساڈا نباہ نہیں ہو سکتا انہوں تیسری طلاق دے دیو یا عدت پوری ہونے دیو تاکہ وہ اپنا کسی جگہ تے اگے نکاح کر سکے، تسی کسی اور جگہ تے نکاح کر سکو۔ درمیان جڑے دراڑ تے تعلقات ختم کرنے تے لڑائیاں جھگڑے یا بیوی نو کول رکھ کے اذیت دینا، ان دے تو میرے رب نے منع فرما دیتا ہے۔ نباہ ہندہ ہے تے کرو، نہیں ہندہ تو ان دی جان چھڑو، تسی اپنا راستہ اختیار کرو، وہ اپنا راستہ اختیار کرے تاکہ کسے نو کسے دی طرفوں اذیت نہ ہوئے۔ میرا رب راضی نہیں ہندہ۔ تیسری مرتبہ فرمایا اگر فَإِن طَلَّقَهَا فَلَا تَحِلُّ لَهُ مِن بَعْدُ حَتَّى تَنْكِحَ زَوْجًا غَيْرَهُ۔ جے تساں تیسری بھی طلاق دے دیتی، فرمایا ہون تسی راضی نامہ نہیں کر سکتے، ہون عورت تواڈے تے حرام ہو گئی ہے، ہون تواڈا ان دے نال دوبارہ تعلق نہیں بن سکتا، ہون تسی رجوع نہیں کر سکتے۔ اگر چند ہو کہ 3 طلاقاں دینے تو بعد بھی رجوع کر لئیے، راضی نامہ کر لئیے، فرمایا حتی تنکحا زوجا غیرہ۔ اللہ تعالیٰ قرآن پاک بیان فرما رہے ہون اے بیوی کسی اور مرد نال نکاح کرے گی، پھر او طلاق دے گا، پھر عدت گزار کے پہلے خامند کو آ سکتی ہے بغیر اس طریقے تو جو شریعت نے بتایا ہے، ان دے تو بغیر ہون دوبارہ اے میاں بیوی آپس سے اکٹھے نہیں رہ سکتے۔ آج کل ساڈے معاشرے دے اندر ایک ٹرینڈ چلے ہے، لوگاں نو ایک بندے تے یقین ہی نہیں ہوندا، قرآن پاک سن کے سمجھ کے اکھاں نال ویکھ کے
تے بندے آندے پہ ہوندے نے جی او فلانا انج آندا ہے بانج ہو سکتا ہے، فلاں کہندا ہے کہ انج ہو سکتا ہے، فلاں کہندا ہے کہ یہ ہو سکتا ہے۔ بھائیا جدو اللہ قرآن وچ بیان فرما دے وے تے پھر کسے مفکر مجدد مفسر دیاں گلاں نہیں مننی دیاں، رب دا کلام ثابت والا ہے۔ ہن تے بڑا سوکھا جا کم بندیاں بنا لے، میں کچھ معاملات ویکھے بھی نے، طلاق ہو جاندی ہے، وہ کسی کو جاندے نے، وہ آندا ہے تسی دیگ پکا کے ونڈ دیو تہاڈا معاملہ حل ہو گیا، تسی اینے پیسے مین دے دیو تہاڈا مسئلہ حل ہو گیا، تسی اتنے چاول تقسیم کر دیو پکا کے تو تہاڈا کہڑا وہ دوبارہ مسئلہ حل ہو گیا، کوئی ختم نہیں ہویا۔ اور میں کیا ظالمہ، اللہ دے قرآن نو تبدیل کرن دی جرت کسے بندے چ نہیں ہے۔ رب نے جو حکم مسلمانوں دیتے ہیں ان دے تی عمل پیرا ہونا پڑے گا، کہ وہ حکم ہے وے کہ میرا اللہ نے جو حکم لگا دیتے ہیں وہ دیگان دے نال وہ معاملہ حلال نو حرام نہیں اسی کر سکتے، کہ صدقے تے پیسے دے نال اسی حرام نو حلال نہیں کر سکتے۔ حلال ہوئے جن میرے رب نے حلال فرمایا ہے، کہ جدو رب حرام فرما دے وے ہن ایک دیگ چھڑیاں 70 دیگاں بھی پکاویں، اللہ حلال نہ کرے بندہ حلال نہیں کر سکتا۔ پہلے بندے ویندے نہیں بس ہی طلاق دے رہے ہیں، تے جدوں دے باندے نے پھر پتہ لگدا نہیں بس ہی تے کم غلط کر بیٹھے ہیں جی، تے پھر پچھتاندے نے، تے پھر آندے نے ہن کوئی علامہ صاحب گنجائش کٹ دیو، ہن دوبارہ اسی انج کر۔ تے کئی گھراں دے اندر ساڈے معاشرے دے اندر ایسے گھر بھی ہیں جڑے طلاق دین تو بعد بھی بیویاں نو گھر لیا کے رکھ لیندے نے، تے برادری خود رکھاندی ہے، خود برادری مجبور کر دیے، او نہیں جی نہیں فلانا آنج کہہ رہا ہے، او نہیں جی فلاں یہ کہہ رہا ہے، او نہیں جی راضی نامہ کرو فلاں یہ کہہ رہا ہے۔ تے بھائیاں او جیڑا بندہ اس راضی نامے دے وچ شامل ہو جاندا ہے، کل نو انہاں میاں بیوی تے حرام ساری زندگی کر کے جہنم میں جانے ہی جانا ہے۔ جیڑا راضی ہویا اس بھی انہاں نال شامل ہونا ہے جیڑا رضامند دے نال۔ لہذا کسی حرام کام دے نال مسلمان نو ساتھ نہیں دینا چاہیے۔ اللہ تعالیٰ فرماندا ہے وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ۔ اللہ فرماندا ہے چنگے عمل وچ، اچھے عمل وچ ایک دوسرے نال تعاون کرو، ایک دوسرے دی مدد کرو، وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، گناہ تے زیادتی دے اندر کسی بندے نال تعاون نہ کرو ورنہ تسی بھی گناہ میں شامل ہو جاؤ گے۔ لہذا برے عمل کسی دا ساتھ نہیں دینا چاہیے۔ ایک بندہ غلط کر رہا ہے تو دوجا بے نہ کہ وہ میرا بیلی ہے یارو میرا یار ہے، ہن نہیں منع ہویا جاندہ، تعلق بڑا انہاں نال مضبوط ہے، او جی اس بندے دی حیا شرم بڑی ہے، نہیں میں انکار کر سکدا، او جی اس بندے دا میرے تے احسان بڑا وڈا ہے، نہیں انکار کر سکدا۔ میں کہ یا تے اللہ نو راضی کر لے تے یا دنیا نو راضی کر لے، جے رب نو راضی کرنی تے پھر بندیاں دا احسان تے بندیاں دا حیا شرم تے بندیاں دا تعاون نہیں ویکھیدا، جے بندیاں نو راضی کرنی تے پھر امید رکھی بیٹھے میں اللہ معاف کرے گا، تو تے بچایا بندیاں نو ہے، رب نو راضی کر، اور دنیا نال تو سونے ورگا بھی بن جائے دنیا راضی نہیں ہونا۔ اللہ نو راضی کرو، رب راضی جلدی ہو جاندہ ہے، بندے نہیں راضی ہوندے۔ میرا رب تے مہربان ہی بڑے تے پیارے بھائیو، مسئلہ جڑا میں سمجھانے دی کوشش کی تھی، امید سمجھ گئے ہو۔ طلاق دینا اے نہ میرا اللہ پسند کردہ ہے، نہ حضور پسند کردے، تے نہ ہی اس نو کوئی اچھا بندہ پسند کردہ ہے۔ طلاق نو صرف اور صرف شیطان پسند کردہ ہے، شیطان خوش ہوندہ ہے کہ طلاق ہونی چاہیے۔ میرے رب تے رب دے محبوب طلاق دین یا لین دے وچ رضا مند نہیں ہوندے۔ سیاستہ دے اندر سیاستہ دی کتاب، ان دے اندر ایک کتاب شامل ہے سنن ابو داؤد شریف، اس دے اندر موجود ہے۔ حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے، او عورت جو بغیر کسی وجہ تو اپنے خاوند دے کولوں طلاق دا مطالبہ کرے
کہ میں نہیں تیرے نہ رہنا، مینوں طلاق دے، اور وجہ کوئی نہیں۔ اے جملہ سنیا جے تے جتھے جتھے پہنچا سکتے ہو اتھے پہنچایا جے۔ حضور فرماندے نے جو عورت بلا وجہ اپنے خامند کو طلاق دا مطالبہ کرے تے میرے پیارے محبوب فرماندے نے اللہ اس عورت تے جنت دی خوشبو بھی حرام فرما دیندے۔ جنت داخل ہونا تے درکنار بڑی دور دی گل ہے۔ فرمایا وہ عورت جنت دی خوشبو بھی حاصل نہیں کر سکتی جڑی بلا وجہ اپنے خامند کو طلاق دا مطالبہ کر دی، کیونکہ طلاق دینا کبھی کبھی واجب ہوندا ہے، کدے مباح ہوندا ہے، کدے مستحب ہوندا ہے تے کدی طلاق دینا ممنوع ہے، نہیں دینی چاہیے۔ آج کل کچھ لوگ میاں بیوی دے درمیان لڑائی کروانے دا سبب بندے ہیں۔ وہ جو ہے دب کے بولو سبحان اللہ۔ ساڑھے معاشرے دے اندر برائیاں پھیل چکیاں نے اور انہوں سمجھا کرو۔ میں جتنی کوشش کر سکنا میں تواڈے سامنے کرنا کہ ساڑھے معاشرے تے گھراں دے وچوں اے غلط رسماں ختم ہو جان تے اسی او کام کریے جن دے ساڑھے رب تے رب دے رسول دی رضا شامل ہوندی۔ آج کل کچھ لوگ میاں بیوی دے درمیان لڑائی کروانے دا سبب بندے ہیں۔ کوئی عورت دوسرے بندے دی عورت دے کول جا کے انہوں بھڑکائے دی ان دے خامن دے خلاف کہ تیرا خامن تے تیرے نال اچھا سلوک ہی کوئی نہیں کردا، او تے تینوں پیسے کوئی نہیں دیندا، او تے تینوں کپڑے جتیاں کوئی نہیں لے کے دیندا، او تے تیرے نال تینوں اچھا نہیں سمجھدا، تیرے بہناں بھائیاں نال اچھا سلوک، یعنی ان دا ذہن ان دے خامن دے خلاف بھڑکاوے گی، عورت ہوے یا مرد ہوے، یا کوئی نوجوان، کوئی لڑکا، کوئی مرد و زن، او اس عورت دے خلاف بھڑکا رہے ہوندے نے، خاوند نو عورت دے خلاف بھڑکا رہے ہوندے نے، بیوی نو مرد دے خلاف بھڑکا رہے ہوندے نے۔ کوشش انہاں دی ہوندی ہے کہ انہاں دا تعلق ختم ہو جائے، ٹوٹ جائے رشتہ اور ساڈے دلاں نو سکون پہنچ جائے۔ اے پیارے بھائیو، جڑے لوگ اس طرح کردے نے انہاں دے بارے سنن ابو داؤد شریف دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کردے نے، حضور علیہ السلام نے فرمایا جیڑا بندہ یا بی بی میاں بیوی نو ایک دوجے دے خلاف بھڑکاندے نے، انہاں دا تعلق اور رشتہ توڑن دی کوشش کردے نے، حضور فرماندے نے او بندہ میرے امت وچوں نہیں ہے۔ کیڑے پاسے اسی جا رہے ہیں؟ سانو پتہ ہی کوئی نہیں اسی کتنا غلط معاملات وچ بگڑ رہے ہیں۔ بھائی جن امتی منن تو حضور انکار کر دیں اور کامیابی دا گرا ہے، اور کسی طریقے سے بچ سکنے ہیں؟ حضور جنہوں کہہ دیں تو جا میرا امتی نہیں، تو میری امتی جو دو میاں بیوی دے درمیان لڑائی دی وجہ بنیا ہے، تو انہاں دا تعلق ختم کرن دی کوشش کیتی آئی تے جا میں تین امتی نہیں مندا، تے جن حضور امتی نہ منن اور تے راہ ہی کوئی نہیں کامیاب ہونے دا۔ معاشر دے میدان سارے نبیاں کل بندیاں جانا ہے، سانو جی بچاؤ عذاب تو، اللہ دے بار گج عرض کرو کہ ساڑھی واسطے سانیاں پیدا ہون۔ ہر نبی کہنا ہے جے بچنا جے تے آمینہ دے لال کل چلے جاؤ، جے بچنا چاہتے ہو تے جاؤ بددعا دے مکھڑے والے کل چلے جاؤ، تے حضور دے کول سارے نبیاں دی امتاں اکٹھیاں ہو گیا ہون گیا، حضور فرمان گے آنا لہا، آ جاؤ میں تے ہی تو آڈی بخشش کروانا آستے۔ اور حضور سار سجدے رکھن گے، اللہ فرمائے گا ارفع راسک، سونیا سار اٹھا لو جی میں آندے ہو تو آڈا رب انجی کر لیندے۔ تے جے کل قیامت نو تسی گئے جڑے لوگ انتقام کر دے نے تے حضور فرمایا تو نکل میری امت جو تو باقیاں میں بچا لینا، تے بھائیا اتھے پھر اللہ بھی حضور تو بغیر مننا نہیں، آمینہ دے لال مننے تے رب راضی ہونے۔ طلاق دینا بہت برا فعل ہے۔ میں حیران ہویا حدیث پاک پڑھ کے، حضور علیہ السلام فرماندے نے حلال جتنے بھی کام نے نا، حلال جننے بھی کام نے اللہ پسند کردہ یا نہیں کردہ؟ حلال کے لئے کام نے، جائز کام نے، وہ اللہ پسند کردہ یا نہیں کردہ؟ بولو دے صحیح۔
اللہ حرام نو تے پسند نہیں کرتا، اللہ حلال کماں نو پسند کرتا ہے۔ تے میں حیران ہو گیا جسے پاک پڑھ کے، حضور فرماندے نے جڑے حلال تے جائز کام نے نا انہاں وچوں ایک کام میں طلاق دینا جائز بھی ہے دینا، لیکن اللہ پھر بھی پسند نہیں کرتا، ہے جائز، اگر شرعی عذر پایا جائے تو طلاق دینا جائز ہے، لیکن اللہ پھر بھی پسند نہیں کرتا۔ پتہ چلیا بھاویں جائز ہے لیکن ان دے اندر فتنہ بہت بڑا ہے، تاں واسطے میرا رب بھی نہیں چاہتا طلاق ہوئے، حضور بھی نہیں چاہتے طلاق ہوئے۔ او بھائیا گھراں دے اندر لڑائیاں جھگڑے ہیں شکوے شکایتاں، اوے پاک ذات میرے رب دی ہے، پاک ذات میرے رب دی، کوئی دنیا تے بندہ بھی پاک نہیں ہو سکتا تے کوئی عورت بھی پاک نہیں ہو سکتی، ہر کوئی غلطی دے بھائی کر سکتے نے، ہر کوئی غلطی تے خطا دا پتلا ہے، غلطی ہر بندے کولو ہر عورت کولو ہو سکتی ہے۔ پاک ذات ایک میرے رب دی ہے، دوجی رب دے نبیاں دی ہے، تے تیسرا اللہ دے فرشتیاں دی ہے۔ نہ رب غلطی کر سکتا ہے، نہ اللہ دے نبی غلطی کر سکتے ہیں، نہ اللہ دے فرشتے غلطی کر سکتے ہیں، باقی سارے غلطی کر سکتے ہیں، باقی سارے لوگوں خطا ممکن ہے کر سکتے ہیں، غلطی کر سکتے ہیں، غلطی دے پتلے نے۔ جے پاک ذات رب دی ہے تے بندے کولو فرشتے والی ڈیمانڈ کیوں کر دے ہو؟ میں حیران ہونا گلاں سن کے۔ او بھائی فرشتہ غلطی نہیں کر سکتا، بندہ کر سکتا ہے، بندہ بندہ ہے تے بندے نو بندہ سمجھیا کرو۔ اسی بندے کو لو ڈیمانڈ کرنے ہاں با اے جی فرشتے ورگا ہو جاوے، تو میں کیا فرشتہ ہے بندہ فرشتہ نہیں بن سکتا۔ جی غلطیاں ہو سکتیاں نے تے بھائیا زندگی گزر دیئے کمپرومائز کر کے گزاری دی، کچھ بیوی دیا من لئی دیاں نے، کچھ منا لئی دیاں نے، پیار تے محبت نال بغیر لڑائی جھگڑے تو وقت گزاری دے، انج تعلق گزر جائے میرا رب خوش ہو جاتا ہے۔ میاں صاحب نے منظر تے آگے بڑا پیارا نقشہ کھینچا، فرماندے نے چنگی مندی اے سجنا چنگی مندی اے سجنا یارو ہو جاندی سواری یار یاراندہ اے گلا نہیں کر دے اے اصل پرید جنا دی یار یاراندہ گلا نہیں کر دے بھائیا او بد نسلے بندے ہوندے نے جنی دیر تعلق ہوئے اونی دیر چنگا سمجھ دے نے، جدوں لڑائی ہو جاوے جھگڑا ہو جاوے تعلق ختم ہو جاوے پھر اس بندے دا بندے دے کول گلا کر رہے نے، شکوا کر رہے نے، شکایتاں لا رہے نے، او جی بڑا برا بندہ ہے، بڑا برا بندہ ہے، بڑا برا بندہ ہے۔ میں کہ جنی دیر تیرے نال چنگا چلے اونی دیر تے چنگا سی، جنہ جدوں تیرے نال تعلق ختم ہویا ہون بھیڑا ہو گیا۔ میں کہ سونیا نا چنگے گزرے وقت دی چنگے بندے لاج رکھ دینے، چنگے گزرے وقت دی چنگے بندے لاج رکھ دینے۔ وہ کہندے نے کی ہویا ہے بندہ لڑائیاں ہندیاں راندیاں نے، اے جھگڑے ہندے راندے نے، اے ناراضگیاں ہندیاں راندیاں نے، لیکن میں تھو گلا نہیں ہوندا، میں تھو بد نسلی نہیں بنیا جاندا، میں تھو اپنے یار دا گلا برائیاں
ظاہر نہیں کیتیاں جاندیاں کیونکہ میاں صاحب جھنجھوڑ جھنجھوڑ کے بندے نو کہہ رہے نے یار یاران دا اے گلا نہیں کرے دے اے اصل پرید جنہ دے تے چنگی مرد سجنا کولو یارو ہو جاندی سیواری فرشتہ بندہ نہیں ہو سکتا بندہ غلطی دا بھائیا خطا کارے غلطی دا پتلا ہے پر یار یاران دا گلا نہیں کر دے اے اصل پرید جنان دے میں بڑا حیران انہا بندہ کہندہ پیا نظر آؤں ہے یار میرے تے سسرال والے میری عزت ہی کوئی نہیں کر دے میرا تے سسر میری عزت ہی کوئی نہیں کردہ میری ساس میری عزت ہی کوئی نہیں کر دی میری تے سسرال والے گھر عزت ہی کوئی نہیں میں کہا بیلیا جنہ بیٹی دے چھڑیے جنہ اپنی عزت ہی تینو دے چھڑیے پیچھے رکھیا کیے جے تیرے دماغ چ عقل ہوئے تے سمجھ آوے جنہ اپنی بیٹی تیرے سپرد کر دیتی ہے اور عزت کنو سمجھنا ہے وہ جے تو کپڑیاں نو عزت سمجھنا ہے جے تو جتیاں نو عزت سمجھنا ہے جے تو چنگا کھانے پینے نو عزت سمجھنا ہے جے تو پروٹوکول تے ٹی سی کرن نو عزت سمجھنا ہے جے تو خوشامد کرن نو عزت سمجھنا ہے پھر تیری عقل تے تحفے پھر تیری چوائس تے تحفے او بھائیا عزت چیزاں دے اندر نہیں عزت کپڑیاں تے جتیاں دے اندر نہیں بھائیا عزت کھانے دے اندر نہیں کسے نو پیسہ چنگا ہے چنگا کھانا دے گا جے حالات اوکھے نے تے کھانا تھوڑا نارمل ہوئے گا بھائیا کوئی جہیز زیادہ نہیں دے سکتا کیا انہوں عزت کرنا چھڑ دے گا انہوں عزت دا گھاٹا سمجھے گا میں کیا نہ جہیز دا نا عزت ہے نہ فرنیچر دا نام عزت ہے نہ کپڑیاں تے جتیاں دا نام عزت ہے نہ برتنا تے ڈنر سیٹ دا نام عزت ہے او بھائیا عزت بیٹی نو کہندے نے عزت اپنیاں بچیاں نو کہندے نے جیڑی بچی دا نکاح تیرے نال کر رہا ہے وہ ساریاں عزتاں تے تیرے سپرد کر رہے اور کی لینا ہے تائیں تے میاں صاحب فرما دینے چنگے بندے نالے اے جڑے بیٹیاں تے دیاں دیندے نے بہناں دا رشتہ کر دیں اے قدر بھی تے کوئی کردہ ہے تے جڑا کردہ ہے بندے دا پتر ہندی ہوئے جڑا کسی دی بیٹی تے دی عزت نہیں کر سکتا او بندہ اپنے آپنو نہ سمجھے ان دے تے ڈنگرے چاہی فرق ہے کہ جانور پٹے کھاندا ہے تے اے روٹی کھاندا ہے ایو فرق ہے ان دے درمیان جڑا کسی دی ماں بہن بیٹی دی عزت نہیں کردا او کسی دیاں بہناں تے بیٹیاں دی عزت کرن والے بندے نو انسان آندے نے تائیں تے میاں صاحب فرماندے نے چنگے بندے نالے یارو نیکی کریے او نسلاں تک نہیں بھولے دے بندہ کہندے پہ نظر آندا یار میرے باپ نال چنگا سلوک کیتا آیا یار میرے دادے دے نال چنگا سلوک کیتا آیا بھائیا نسلاں تک نسلی بندے یاد رکھ دینے چنگے بندے نال اے نیکی کریے او نسلاں تک نہیں بھولے برے بندے نال نیکی کریے او پٹھیاں چالاں چل دے
انہاں دی بیٹی نو بھیجن گے جا جا کے بھراواں نو آکھ زمین دیو جا جا کے بھائیاں نو آکھ ہے جہیز دیو جا جا کے ماں باپ نو آکھ انہیں پیسے چاہی دینے جا جا کے اپنے باپ نو کہ بلیک میل کر ایموشنل طریقے دے نالے تاکہ انہاں نو سمجھ لگے جے پیسے نہ ملے طلاق دے دیواں گا جے میں نو ڈیمانڈ پوری نہ ہوئی رشتہ ختم کر دیواں گا جے میری گل نہ منی گئی رشتہ توڑ دیواں گا میں کیا بھائیا انہاں پتر بنایا ہے تو دشمن بندا پیا ہے انہاں تینوں بیٹا بنایا ہے تو دشمن بندا پیا ہے انہاں تینوں اپنا بیٹا بنا کے رکھیا ہے تو شریکے بازی لائی رکھنا ہے بھائیا تائیں تے میاں صاحب کہہ رہے ہیں برے بندے نالے نیکی کریے او پٹھیاں چالاں چلیں دے اللہ اکبر بھائیا پاک ذات میرے رب دیئے پاک ذات اللہ دے نبیاں دیئے پاک ذات اللہ دے فرشتیاں دیئے اوے بندیاں کولو فرشتیاں علی تے نبیاں علی ڈیمانڈ نہ کیتا کرو غلطیاں یاراں کولو ہو جاندیاں بھائیا غلطیاں بیٹیاں بہناں گھردیاں کولو ہو سکدیاں غلطیاں بھراواں کولو ہو سکدیاں نے بندے نے نا تے انہاں غلطیاں دے بارے پوچھن والی ذات میری رب ہے تو خدا کیوں بنیا بیٹھے اسی جدے گندے ہیں نا جتنیاں اسی گناہ کرنے ہیں یقین کرو ساڑھے گھردیاں نو پتہ لگ جائے تے سانو گھر نہ رکھن جتنا اسی چھپ چھپ کے گناہ کرنے ہیں اے میرا رب مہربان ہے کہ ساڑھے پہاڑاں جتنے گناہ ویک کے بھی تھے اللہ روزی بند نہیں کرتا اور زیادہ عطا کر دیں دے بھائیا جے اپنے ساڑھے گناہ اللہ برداشت کر دے نا تے بھیا جے تیرے رشتہ داراں کولو بیلیاں یاراں کولو گھردیاں کولو کچھ چنگی ماری ہو جائے اوہ خامیاں اگنور کری دیاں نے خوبیاں ویک کے تے پیار تے تعلق پہلے نالو مضبوط کر لی دے اللہ تعالیٰ جل ذکرہ اے دنیا دے اندر سانو غلط رسمہ ختم کر کے اپنے رشتیاں دی عزت کرن دی اللہ توفیق عطا فرمائے